تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. آمین کہہ دو. پچھلے بھائی بھی آمین کہہ دو. تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں. اور یا الہی جب تک میرے بدن میں میری جان رہے تجھ پہ صدقے تیرے دین پہ قربان رہے. اور میں رہوں یا نہ رہوں پر یہ دعا ہے دل کی دین احمد رہے عزت قرآن رہے. اور راستی بھول گئے راس تقوی نو پایا ہی ول میاں ول کڈنے دا تینو ول نہیں جاوی والے او دے جنو ول میاں تے ولی ول کڈا کے ول ہو گئے. ولی ول کڈا کے ول ہو گئے تے تو والے اندر پایا ول میاں تاج اس وقت ول ول ہو سی جد رب ہو سی تیرے ول میاں. تھوڑی سی آواز بریک کر دیں اور ڈبلنگ بھی کم کر دیں, ایک کو بھی تھوڑی سی مناسب ہو. بڑی مہربانی. ساؤنڈ آپ کا ٹھیک چل رہا ہے, اللہ تعالیٰ قبول فرمائے. اور نہ ڈبا کسی نے تارے آسی نہ ڈبدا بیڑا کوئی تار سکدا. جھوٹا جھوٹ تو کم دے لے سکدا ہے پر سچا جھوٹ تو کم نہیں سار سکدا. تے اللہ پاک جس بیڑے نو ڈوب دے وے سبحان اللہ کہہ دو. پھر کہہ دو. ہمارا بنیادی عقیدہ عقیدہ توحید عقیدہ ختم نبوت. اللہ پاک جس بیڑے نو ڈوب دے وے کوئی کر نہیں اس نو پار سکدا. تاج ولی تے رہ گئے ایک پاسے اوتھے نبی بھی دم نہیں مار سکدا. تے جو حشر تک دن چڑھائی رکھے کون کون بھائی جو حشر تک دن چڑھائی رکھے کیڑا ہے جو رات پا دے وے ساری عمر جے سورج نہ نکلے کیڑا ہے جو دن چڑھا دے وے پکی کھیتی تے گڑا جے پا دے وے کیڑا جمے آئے جو ہٹا دے وے ساری عمر جے بارش نہ ہووے کیڑا ہے جو می ورہا دے وے. تے او خالق تے مالک مرضیاں دا کون بھائی او خالق تے مالک مرضیاں دا پائی وال نہ کوئی مشیر او دا نہ محتاج نہ کسے دی لوڑ اونوں نہ نائب نہ کوئی وزیر او دا. تے اقبال بھی وینگا نہیں کر سکدا نبی ولی تے کوئی فقیر او دا. تارے چمک دے دمک دے فلکوں پر حکم من دے بلا تاخیر او دا. تے سورج مشرق روز نکال دائے کون بھائی بولو سورج مشرق. علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم
فإن اللہ یاتی بالشمس من المشرق فآتی بہا من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ سورج مشرق روز نکال دائے، کیڑا ہے جو مغرب کڈال دسے، کرے چند دی روشنی بند کر کے، اور ایسا کوئی دیوا بال دسے، تے تارے چمک دے دمک دے فلکیں اوپر کر کے ایسی کوئی اور مثال دسے، تاج بڑے لمبے چوڑے فیصلے نے، چھوٹا موٹا کو کر کے کمال دسے، تے کتے گزروں کا تو بہت مشکل، کتے اگے ورتان نو دے چھڑ دا، نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے، کتے رسونا ہنڈان نو دے چھڑ دا، کتے ٹاکیاں پاٹیاں بدن اندر، کتے ریشم ہنڈان نو دے چھڑ دا، دل کرے فرعون نو، دل کرے فرعون نو تندرستی، تے حضرت ایوب نو بیماریاں دے چھڑ دا، تے چلو مکھی تے رہ گئی ایک پاسے، سبحان اللہ۔ میرا خیال ہے حضرت شیخو پوری صاحب نے تو انہوں بلا کے تھکا چھڑے آئے، تے ویکھیا جے ذرا ساڈا بھی خیال کریا جے، کتھے پتوں کی تے کتھے جہام کے اسی تواڈے کول حاضر ہوئے ہیں، اللہ ساڈی حاضری قبول فرمائے، تے انشاءاللہ تواڈی خدمت بھی ہوئے گی، گھبران دی کوئی ایسی بات نہیں، ذرا محبت نال کہہ دیو سبحان اللہ۔ کتے گزر چلو مکھی تے رہ گئی ایک پاسے، کوئی مکھی دا پر چلو مکھی تے رہ گئی ایک پاسے، کوئی مکھی دا پر بنا دے میں، مکھی کھانے جو پورا جے لے جاوے، کیڑا جمے آئے جو ہٹا دے، تے جے انی بھی طاقت نہیں کسے اندر، مکھی کولوں پورا چھڑا دے میں، کدہ مشکل کشا کوئی ہو سکتا ہے، جہام والے ہو تانوں عقل خدا دے، تے جاواں صدقے نور ہدایت کولوں، جس ہر تھا چانن لا چھڑیا، کیتی روشن شمع توحید پیارے، نیرا کفر شرک دا مٹا چھڑیا، کیا کہنے حسن پیغمبر دے، جس چند سورج شرما چھڑیا، جاواں صدقے شان محمد تو، رب نبیاں دا امام بنا چھڑیا، تے بھلے باغ والا بھلے راج والا سونا نبیاں دا امام آیا۔ یقین جانو جدو شیخو پورے دا ذکر ہوندہ ہے تے دنیا دے کسے ملک چ جاؤ دو ہستیاں دا ضرور ذکر خیر ہوندہ ہے، ایک خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ تعالی، جدو شیخو پورے دا نا لئیے، شیخو پورے دا نا مکمل نہیں ہوندہ جدو تک خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری دا نام نہ ہوئے، اور دوسرے گرامی قدر حضرت حافظ محمد عبداللہ شیخو پوری مناظر اسلام رحمہ اللہ رحمتاً واسعہ، اللہ انہاں دیاں بزرگاں مولا انہاں بزرگاں دیاں قبراں جنت باغ بنا دے، یا اللہ انہاں تے اپنی رحمت برسا دے۔ اللہ ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحیم۔ اللہ اللہ، اور پھر او دے تو بعد آج کل شیر پاکستان شیر اسلام مولانا منظور احمد صاحب دا بھی شیخو پورے دے حوالے نال بڑا نام چمکدا ہے، اللہ ساڑے پائی دیاں حفاظتاں فرمائے۔ میرے جی دوستو توجہ دی ضرورت ہے، اللہ اللہ، چلو مکھی تے رہ گئی ایک پاسے، کوئی مکھی دا پر
بنا دیوے مکھی کھانے چو پورا جے لے جاوے کیڑا ہے جو واپس کرا دیوے تے جے اینی بھی طاقت نہیں کسے اندر مکھی کولوں پورا چھڑا دیوے کدہ مشکل کشا کوئی ہو سکتا ہے جہام والے ہو تانو عقل خدا دیوے تے جاواں صدقے نور ہدایت کولوں جس ہر تھاں چانن لا چھڑیا کیتی روشن شمع توحید پیارے نیرا کفر شرک دا مٹا چھڑیا کیا کہنے حسن پیغمبر دے جس چن سورج شرما چھڑیا جاواں صدقے شان محمد دے رب نبیاں دا امام بنا چھڑیا تے بھلے باغ والا بھلے راج والا سونا نبیاں دا امام آیا یاسین والا طٰہٰ والا لیکن امن والا پیغام آیا رب بھیجے براق آپ صدے نوری بن کے بشر دا غلام آیا تاج اس نبی تے سلام لکھاں جیڑا لے کے دین اسلام آیا تے لب لبو بے شک جگ سارا ایسی لبنی نہیں سرکار سائیں اکھاں کالیاں شرم و حیا بریاں نک تکھا وانگ تلوار سائیں چٹے کپڑے وانگ فرشتے آندے کالے رنگ دی دسے دستار سائیں زلفہ موڑے آتی کر پلنے آول حسن دیکھ دا ویکھ اشکار سائیں تے لباں کٹیاں داڑھی نال ملیاں سبحان اللہ پھر کہہ دے جنہ دی داڑھی شریف نہیں وہ بھی کہہ دے لباں کٹیاں محسوس نہ کرے جے لباں کٹیاں داڑھی نال ملیاں ہولیا سونے نبی امین دائے وارا فانا کہہ کے رب بولے ایک قضیہ قرآن مبین دائے سرائی وانگ گردن والا لک دیے اے حسن لوگو شادین دائے تاج حسد تے بغض تو پاک سینہ اے کلک جگ دے حسین دائے تے ہانڈی وانگو سینہ طرف دائے جدو راتوں ون آگو زاریاں نے سر سجدے سٹ کے نبی پیارا گلاں کیتیاں رب نال پیاریاں نے ہاتھ ریشم تو بھی نرم سونے تلیاں میرے حضور دیاں بھاریاں نے تے پڑھنے انگلاں تسبیح رب تائیں ہویاں انگلاں چوں نیرہ جاریاں نے اللہ اکبر اللہ اکبر زندہ باد زندہ باد ایک دفعہ صحابہ کرام اور آپ دا لشکر مجاہدین اسلام کتے سفر تے جا رہے سن تھوڑا جا پڑاؤ ہویا رات گزاری دن دے ٹائم پانی دی بڑی قلت تے ضرورت بہت زیادہ کسے وضو کرنا ہے غسل کرنا ہے پانی پینا ہے ڈنگرن پیانا ہے بڑا مسئلہ صحابہ کرام کہندے نے سونیاں پانی کوئی نہیں کسے جگہ تے پانی تلاش کیتے نہیں ملیا میرے سونے نبی فرما دینے ویکھو پتہ کرو کتے چشمہ جلدہ مل جاوے کسے جگہ تے پانی کھڑا مل جاوے حضرت جی کتے پانی نہیں ہے ایک ٹپ نما برتن ہے یا مشکیزہ نما چیز ہے وہ دے چھ تھوڑا جا دو تین گلاس ایک دو پیالے پانی موجود ہے اور پانی کتے نہیں ہے سونیا کی کیتا جائے پانی دا بڑا مسئلہ ہے میں قربان جاواں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے میرے اللہ نے میرے نبی نو بڑیاں شانہ تا کیتیاں نے میرے نبی دی رسالت و نبوت نو میرے اللہ نے بڑیاں بڑے مقام تے منزلہ تا کر چھڑیاں نے میں قربان جاواں جب میں اپنے نبی دی ولادت با سعادت ویکھاں میں نبی دا بچپن ویکھاں جہاں کے رہن والے ہو وہ بھی بے مثال ہے جب میں نبی دی
जवानी वेखां ओ भी बेमिसाल है, जिमें नबी दा बुढ़ापा देखां ओ भी बेमिसाल है, जिमें नबी दी तिजारत व मईशत देखां ओ भी बेमिसाल है, जिमें नबी दी दावत व तबलीग देखां ओ भी बेमिसाल है, जिमें नबी दा बकरियां चराना देखां ओ भी बेमिसाल है, जिमें नबी दा हलीमा दे घर रहना देखां ओ भी बेमिसाल है, जिमें मक्की मदनी दी मक्की जिंदगी ते नजर दौड़ावां ओ भी बेमिसाल है, जे मदनी जिंदगी ते नजर दौड़ावां ओ भी बेमिसाल है, जिमें नबी दे मोजज़ात ते नजर दौड़ावां मेरे नबी दे मोजज़े भी बेमिसाल ने। और जितने भी उलमा खुतबा सुलहा मुफ्तियान मोजज़ात दा तज़किरा कर देने उन्हां सारे मोजज़ियां तो सब तो वड्डा मोजज़ा रब दा कुरान है। लियाओ कुरान पाक जैसी कोई एक ऐत बना के। अल्लाह अल्लाह मेरे अल्लाह फरमाने कुल ला इन इज्तमातिल इंसु वल जिन्नु अला अन यातू बिमिस्ली हाज़ल कुरान ला यातून बिमिस्ली वलौ काना बादुहुम लिबाज़िन ज़हीरा। एक दूसरी जगह ते इरशाद गिरामी मेरे अल्लाह दा व इन कुंतुम फी रैबिम मिम्मा नज़्ज़लना अला अब्दिना फातू बिसूरतिम मिन मिस्लिही वदउ शुहदाकुम मिन दूनिल्लाहि इन कुंतुम सादिकीन। फ़इन लम तफ़अलू वलन तफ़अलू फत्तकुन नार अल्लती वक़ूदुहा अन्नास वल हिजारतु उइद्दत लिल काफ़िरीन वबश्शिरिल लज़ीना आमनू व अमिलुस सालिहाति अन्ना लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हार कुल्लमा रुज़िक़ू मिन्हा मिन समरतिर रिज़्क़ा क़ालू हाज़ल लज़ी रुज़िक़ना मिन क़ब्ल व उतू बिही मुतशाबिहा व लहुम फीहा अज़वाजुम मुतहहरा व हुम फीहा खालिदून। कुरान बहुत बड़ा मेरे नबी दा मोजज़ा है। एदे वर्गी कोई ऐत बना के ले आए, सूरत बना के ले आए, नामुमकिन है, नामुमकिन है, नामुमकिन है। जहां के रहने वाले फरूखाबाद दे रहने वाले शेखुपुर तुआन वाले मैनू कहना पैगा एक कुरान दी दौलत प्यारी मोहब्बत नाल फिर कह दे कुरान दी दौलत प्यारी साडी एक अल्लाह नाल यारी साडा रहबर नबी गफारी साडा रहबर नबी गफारी कुरान दी दौलत प्यारी और एक कुरान कलम साडा दाता मौला अल्लाह है असी उस दा फड़िया पल्ला है सानू ओदे दर ते तसल्ला है साडा दाता अल्लाह इकल्ला है ओ राज़िक नूरी नारी है कुरान दी दौलत प्यारी है और एक कुरान कलाम रब्बानी एक कुरान कलाम रब्बानी सोने अल्लाह दी ए निशानी जिन्हें कीता याद ज़बानी ओदी जन्नत विच मेहमानी ओदा मर्तबा सब तो भारी कुरान दी दौलत प्यारी इनू पढ़िया लज़्ज़त आंदी हर दूर मरज हो जांदी एदी किरात हर नू भांदी गल्ला खालिक नाल करांदी हुंदी पढ़िया दूर बीमारी। मैं तस्लीम करना साड़ियाँ कोताइयाँ उलमा दियाँ कमज़ोरियाँ उस असातिज़ा दियाँ कमज़ोरियाँ
دانشوراں دیاں کمزوریاں، حکمراناں دیاں کمزوریاں، دینداراں دیاں کمزوریاں، مدرسین معلمین دیاں کمزوریاں میں تسلیم کرنا اے دی وجہ دے نال شیطانی طاقتاں، کافرانہ طاقتاں اور اسلام دشمن قوتاں اپنیاں توانائیاں، اپنی عقل تے علم، اپنا مال و دولت مسلمان نسل نو بگاڑن تے لگا رہے نے۔ اللہ نیٹ دے ذریعے، موبائل دے ذریعے، فیس بک دے ذریعے، واٹس اپ دے ذریعے مسلمان نوجوانہ دے دلاں چوں قرآن دی محبت کڈ رہے نے، مسجد دی محبت کڈ رہے نے اور مدرسے دی محبت کڈ رہے نے، حدیث مصطفیٰ دی محبت نو کڈ رہے نے، سیرت مصطفیٰ دی محبت نو کڈ رہے نے۔ میرے سونے نبی دی ختم نبوت ڈاکہ مارن دی کوشش کر رہے نے۔ شیطانی قوتاں اس موبائل دے ذریعے ماپیاں تو اولاداں نو دور کر رہے نے۔ شیطانی قوتاں موبائل دے ذریعے بہنا پراواں نو ایک دوسرے تو دور کر رہے نے۔ شیطانی قوتاں موبائل دے ذریعے آنڈیاں گوانڈیاں دے دلاں چ نفرتاں پیدا کر رہے نے۔ اور میں تسلیم کرنا اس قرآن تو دوری دی وجہ نال اج بربادی ہی بربادی ہے، اج ذلت ہی ذلت ہے۔ اور میرے دوستو قرآن والے آؤ، رب کعبہ دی قسم جنیاں مرضی طاقتاں لا لین پر جڑیاں لذتاں رب دے قرآن دے اندر نے کسے شے دے اندر نہیں۔ اینو پڑھیا لذت آندی ہے، ہر دور مرض ہو جاندی ہے، اے دی قرأت ہر نو بھاندی ہے، گلا خالق نال کراندی ہے، ہوندی پڑھیا دور بیماری ہے۔ اور میرے دوست ایک توجہ طلبات ہے، وچ قبر دے بڑا ہنیرا ہے، نہ کوئی اوتھے ساتھی تیرا ہے، واشت نہ کچار چوفیرا ہے، اوتھے قرآن لانا ڈیرا ہے، اوتھے قرآن لانا ڈیرا ہے، یہ دی کاری نال وفاداری ہے۔ اور میرے دوستوں میں اپنے موضوع دی طرف ہی گل کر رہا ہوں، میں تھوڑی جی تمہید بن رہا تاکہ توجہ مبذول ہو جائے۔ میں ذرا ایک دعا کرنی ہے، ذرا آمین کہہ دینا، گھبران دی کوئی ضرورت نہیں ہے۔ میرے بعد علماء دی ایک لمبی لسٹ ہے، وہ انشاءاللہ تشریف اپنے باری تے تشریف لیا رہنے، توجہ طلبات ہے، میں دعا کرنا، ذرا آمین کہہ دینا، کہہ دو گے؟ کہو آمین۔ رمضان دا کدے مہینہ گوے، رمضان دا کدے مہینہ گوے، آتے شہر مکہ تے مدینہ گوے، سینہ قرآن دا پھر زینہ گوے، پھر اوتھے ہی مرنا جینا گوے، کتھے جتھے سونے عمر گزاری۔ لوگ کہندے حضرت جی تواڈیاں تقریراں بڑیاں سنیاں نے، تواڈیاں نعتاں بڑیاں سنیاں نے، تسی مکے دا بڑا ذکر کر دے ہو، مدینہ منورہ دا ذکر بڑا کر دے ہو۔ میں کہا کیوں نہ کریے، اوتے عظمتاں والیاں گلیاں نے، اوتے عظمتاں والیاں گلیاں نے، جتھے مدنی لائیاں تلیاں نے، ہوتے عظمت والیاں گلیاں نے، جتھے مدنی لائیاں تلیاں نے، او صورتاں کنیاں بھلیاں نے، جو نال نبی رل چلیاں نے، کوئی مہاجر کوئی انصاری۔ قرآن دی دولت یہ بھی بہت بڑا معجزہ ہے میرے پیغمبر دا، معجزہ میرے اللہ نے عطا فرمایا گئے، تمام معجزے میرے اللہ دی طرفوں نے، اللہ اپنے نبی دے ہتھاں تے ظاہر کر دے تاکہ لوکاں نو دعوت و تبلیغ دی اہمیت دا پتہ چل جائے، نبی دی عظمت تے شان دا پتہ چل جائے۔ اور ایک اور بڑا معجزہ ہے، سفر دے اندر صحابہ نال نے، حضرت جی پانی کوئی نہیں، ایک تھوڑا
چھوٹا جہا برتن وچ موجود ہے, مشکیزے وچ پانی موجود ہے. میرے سونے نبی فرماندے نے لے کے آؤ. صحابہ لے کے آئے تے میرے سونے نبی نے بسم اللہ پڑھ کے مبارک ہاتھ اس مشکیزے چ پا دیتا. سبحان اللہ کہہ دے. مشکیزے چ پا دیتا. صحابہ ویکھ دے پینے جدو میرے نبی دیاں انگلاں مشکیزے دے اندر داخل ہوئیاں, انج پانی نکلیا جویں اللہ نے چشمہ ہی چلا دیتا ہے. فرمایا آؤ میرے پیارے, آؤ میرے جان نثارو, مجاہدین آؤ, وضو کر لو, جنہیں پینا ہے پی لو, جنہیں ڈنگراں نو پلانا ہے پلا لو, جنہیں نہانا ہے نہا لو. صحابہ کہندے نے ساڈیاں ضرورتاں پوریاں ہو گئیاں, ضرورتاں پوریاں ہو گئیاں تے اسی ویکھیا حالے بھی چشمہ جاری ہے, چشمہ جاری ہے. اللہ نے میرے نبی دے ہاتھاں تے برکتاں نصیب کر دیتیاں. اور ایک اور بڑا عظیم موقع ہے, اللہ اللہ بڑا عظیم موقع ہے, میں مختصر کر رہا چیتا چیتا واقعات پیش کر رہا. سفر ہجرت ہے, میرے نبی دے نال یار غار حضرت ابو بکر صدیق نے. اللہ وا صدیق تیرے خاندان تو قربان جائیے, کیا عظمت ہے تیرے خاندان دی, کیا شان ہے تیرے قبیلے دی. ایک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کو کسی نے پوچھا حضرت جی بندیاں وچوں تانوں سب تو زیادہ بندہ کیڑا پسند ہے؟ آپ فرماندے نے مینوں سب تو زیادہ ابو بکر صدیق پسند ہے. پھر پوچھنے والے نے پوچھا حضرت جی بیبیاں وچوں تانوں سب تو زیادہ کون پسند ہے؟ اور یہ صحیح روایت ہے. صحابہ رسول کریم بیٹھے سن, فرمایا بیبیاں وچوں مینوں ابو بکر صدیق دی بیٹی عائشہ صدیقہ پسند ہے. سبحان اللہ سبحان. یہ ایسا نہیں ہے کہ دوسرا دا انکار ہے, لیکن ایک محبت کی بات ہے. آپ یہ بھی کہہ سکتے سن مینوں اللہ اللہ حضرت عائشہ صدیقہ سب تو زیادہ پسند نے, ابو بکر صدیق, لیکن آپ نے فرمایا عورتاں وچوں صدیق دی بیٹی عائشہ پسند ہے اور مرداں وچوں صدیقہ دے والد ابو بکر صدیق پسند ہے. سبحان اللہ. میں قربان جاواں اس ہجرت دے سفر دے اندر میرے سونے نبی دے نال ابو بکر صدیق شامل نے. رات دا سفر دن دا سفر چل دیاں ہن تے گڈیاں چل پیاں, مکے مدینے ٹریناں چل پیاں. ادو سڑک بھی کوئی نہیں, اشارے بھی کوئی نہیں, روڈ بھی کوئی نہیں, نکیاں جیاں پک ڈنڈیاں نامعلوم رستیاں وچوں گزر دیاں میرے نبی دے نال حضرت صدیق اکبر جا رہے ہیں تے رستے دے اندر بھوک لگ پئی تے فرمایا صدیق بھوک لگ پئی ہے کہ تو کھان پین دا بندوبست کرو. اللہ اللہ. حضرت جی وہ سامنے ایک کٹیا ایک خیمہ نظر آیا. ادو کیڑے ریسٹورنٹ تے ہوٹل سن, معلوم ہوندا کہ اتھے کوئی رہندا ہے, اتھے پتہ کرنے آ. اس کٹیا دے کول گئے, ایک بڈھی ماں, کرما والی ماں تے برکتاں والی ماں, سبحان اللہ, بیٹھی ہے دروازے دے کول کٹیا دے. فرمایا ابو بکر ذرا پتہ کر ماں جی کوئی کھان پین دی شے ہے؟ پوچھا. کہنے لگے بیٹا میں قربان جاواں بڑے سونے مسافر ہو, بڑے اچھے پردیسی ہو, لیکن کھان پین دی کوئی چیز نہیں. ماں جی کوئی تھوڑا بہت دودھ مل جائے گا؟ کہ جی بیٹا دودھ بھی کوئی نہیں. اللہ 2-3 منٹ گزرے, میرے سونے نبی دی نظر ایک بکری تے پئی جیڑی کٹیا دے پیچھے تھوڑے جے فاصلے تے بنی ہوئی سی. فرمایا صدیق ماں جی نو پوچھو کہ اگر اجازت ہوئے تے اے بکری دا دودھ چو لئیے. ماں جی نو پوچھیا ماں جی او پیچھے ایک بکری بچی ہے. ماں کہندی ہے بیٹا میں صدقے جاواں, میں قربان جاواں, میں واری جاواں, جے دودھ دین والی گندی تے چھیڑوے نو بھی نال لے کے جاندے, اجڑ دے نال جاندی. اے لاگ رہے بیمار ہے تے کئیاں دنوں تو کئیاں مہینیاں تو بیمار ہے, دودھ دا نام و نشان بھی نہیں ہے. آپ فرماندے نے ماں جی تسی اجازت دے دیو, خرے اللہ 2-4 قطرے
दवे दे ही देवे। फरमाया जो बेटा जे तुहाडा दिल करदा है ते मैं तुहाडी हौसला शिकनी नहीं कर दी, जो तुसी पता कर लो। माँ जी एक छोटा मोटा बर्तन भी दियो। बर्तन लिया, मेरे सोने नबी ने बिस्मिल्लाह पढ़ के बकरी नू हाथ लाया ते बकरी दुधो दुध हो गई। अल्लाह अल्लाह, मेरे सोने नबी ने दूध जोया, एक बर्तन भरिया गया। माँ जी दूजा बर्तन वो भी भरिया गया। माँ जी होर बर्तन वो भी भरिया गया। सारे बर्तन भरे गए ते बकरी दे थना च हाले भी दूध उवें ही है। अल्लाह अल्लाह, मैं सदके जावा। और मेरे दी दोस्तों, चंद घड़ियां गुजरियां, उस बीबी जिदा नाम उम्मे माबद है, असल नाम आतिका है, लेकिन उम्मे माबद तो लोग याद कर दे सन। ओदा खामद आया, देख के हैरान हो गया। अल्लाह वाली ये सारे बर्तन दूध नाल भरे ने, खैर ते है की मामला है? कह लगी एक आन वाला आए, दो जने सन, एक उन्हां दा रेबर, एक उन्हां दा साथी मुक्तदी है। मैनू कहन लगे बकरी चोन दी इजाजत मिल जाए, मैं इजाजत दे दी है। ए सारियां उन्हां दियां बरकतां ने अल्लाह ने माला माल कर दिता। कह लगे किधर गए ने? अह जी इंज गए ने। कह लगे मैं हुणे पिछा करना। और कमलिए तेनू पता ही नहीं, जरा मैनू ओदे नक्शो निगार दस, मैनू उन्हां दा हुस्नो जमाल दस, मैनू उन्हां दे आसार दस, मैनू ओदा अखलाक दस, मैनू उन्हां दे बोल दस, मैनू उन्हां दी ज़बान दस, मैनू उन्हां दा लबो लहजा दस, मैं जरा पिछा करा। फरमान लगियां इस तरह दे नक्शो निगार, इस तरह दे बोल, इन्हां मैनू याद है अरबी बोलदे सन ते छोटे छोटे जुमले, मोहब्बत भरे जुमले, अखुवत वाले जुमले, मुसावात वाले जुमले, प्यार वाले जुमले, इंज बोलदा सी इंज जिवें मुँह चो मोती रोलदा सी। दिल करदा मैं ओदे मुँह वाले तकदी रवां। इस तरह बोलते बोलते चले गए। कहंदा मैं पीछे जाना, पीछे गया, लब के मेरे सोने नबी नू, मेरे सोने नबी दा कलमा पढ़िया ते मुसलमान हो गया। तकबीर, अल्लाह मुस्तफा जिंदाबाद, के मुस्तफा जिंदाबाद, मुस्तफा हजरत मौलाना ताजुद्दीन शाकर साहब। इस वास्ते ते मैं भी तराना पढ़दा फिरना, मदनी मदीने वाला असा पीर मन ले आए। तुहाडा पीर भी मदीने वाला है, जरा सुभान अल्लाह कहो। मदनी मदीने वाला असा पीर मन ले आए। अल्लाह का दे कुरान दी तफसीर मन ले आए। मदनी मदीने वाला असा पीर मन ले आए। और जहां के रहने वालों में तुहानू एक खुशखबरी सुनान लगा, थोड़ी देर तवज्जो जनाब दी, बड़ी मेहरबानी है। मैदाने हशर दे अंदर लगनी जदों प्यासे, सानू ते इंशा अल्लाह हौजे को सरदी आस। मैदाने हशर दे अंदर लगनी जदों प्यासे, सानू ते इंशा अल्लाह हौजे को सरदी आसे। हक्के शफात भी मेरे नबी दे पासे, असयो ते इंशा अल्लाह कदे होना ना उदास। भला क्यों जी? क्योंकि मदनी मदीने वाला असा पीर मन ले आए। जरा मोहब्बत दा तराना, मेरे सोने नबी दी शान दा तराना, मुहम्मद रसूलुल्लाह दी सीरत तैयबा दा तराना, जरा मेरे नाल थोड़ा जा मिल के पढ़िया जाए ताकि ईमान ताज़ा हो जाए। मदनी मदीने वाला असा पीर मन ले आए। मदनी मदीने वाला असा पीर मन ले आए। और कुंडा बेहशत दा
مدنی نے کھولنا ہے کنڈا بہشت دا مدنی نے کھولنا ہے جتھے ہر ایک نبی نے رب نفسی بولنا ہے۔ میں تے مولانا منظور احمد پٹا صاحب پاک پتن پروگرام تے گئے، پاک پتن چوک دے اندر پروگرام، مسجد چھوٹی سی، بڑا پروگرام کروایا تے اتھے کان جو پھوک مار کے کہنے لگے اتھے بہشت وغیرہ دی گل نہ کریا جے، کیونکہ اتھے بھی ایک بہشت ہے تے او دا کنڈا کھولن واسطے، او دا بوہا کھولن واسطے وزیر مشیر کدے کدے بڑے بڑے آدھے نے، بڑے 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 تے اتھے اے جی گل نہ کوئی ہے کریا جے۔ میں کہا جی ایسے نہیں کر دے، لیکن میں کہا میرے بھائی میں نے دسو چودھری صاحب وٹو صاحب کہ اگر کوئی اپنی بہشت یا اپنے پیر اور فقیر دا تذکرہ کردہ ہے، او دے ایمان دا حصہ ہے، تو ساڈا پیر ہے محمد عربی صلی اللہ علیہ وسلم، اسی او دا تذکرہ کیوں نہ کریے؟ اس واسطے میں عرض کیتا ہے کنڈا بہشت دا مدنی نے کھولنا ہے جتھے ہر ایک نبی نے رب نفسی بولنا ہے کنڈا بہشت دا مدنی نے کھولنا ہے جتھے ہر ایک نبی نے رب نفسی بولنا ہے جتھے ہر نیکی بدی نو اللہ نے تولنا ہے کر لے نبی دی طاعت آمین کہو اللہ توفیق بخشے، اللہ نبی دا سچا پیروکار بنائے، اللہ نبی دا سچا حوبدار بنائے، اللہ سونے نبی دے مبارک اتھاں چوں حوض کوثر دا جام نصیب فرمائے، اللہ جنت وچ نبی دے نال داخلہ نصیب فرمائے۔ اللہ میں عرض کرنا کنڈا بہشت دا مدنی نے کھولنا ہے جتے ہر ایک نبی نے رب نفسی بولنا ہے جتھے ہر نیکی بدی نو اللہ نے تولنا ہے کر لے نبی دی طاعت کیوں تاج رولنا ہے مدنی مدینے والا ایسا پیر من لے آئے۔ اور جہاں کے رہنے والوں توڑے واسطے ایک شعر پیش کرنے لگا ہر مسئلہ دس گئے نے سانو تول تول پیارے دسے اقام رب دے سانو تول تول پیارے پیائے توحید پیالے سانو گول گول پیارے مٹھڑی زبان اندر او بول بول پیارے مدنی مدینے والا۔ اور دی وجہ کی ہے اے بڑی غور طلب بات ہے، کیوں اسی ایسا پیر مننے ہیں، کیوں ایسا رہبر تے رہنما مننے ہیں، وہ دی وجہ کی ہے۔ اللہ میں عرض کرنا چاہنا کملی والا مدنی مدینے والا اللہ میں عرض کر دینا چاہنا قرآن پاک نو پڑھ کے ویکھ میرے نبی دے فرمانے گرامی نو پڑھ کے ویکھ اللہ ساڈا رہبر کملی والا سانو پاسے جان دی لوڑ نہیں جدی شان تھک گئے توجہ سمجھ نہیں آ رہی توجہ کرو ساڈا رہبر کملی والا سانو پاسے جان دی لوڑ نہیں جدی شان بیان قرآن کرے
کسے نات خان دی لوڑ نہیں علم نشرہ داؤ سینہ او دا شہر مکہ تے مدینہ جے دل وچ حب نہیں سونے دی جے دل وچ حب نہیں سونے دی مکے نو جان دی لوڑ نہیں ساڈا رہبر کملی والا اور منگ رب تو جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اور جدو من لیا داتا اللہ ہے سبحان اللہ کہہ دے جدو من لیا داتا اللہ اور داتا بنان دی لوڑ نہیں ساڈا رہبر کملی او دی وجہ ہے میں او دی وجہ دس دینا ذرا تھوڑی جی توجہ دی ضرورت ہے گھبران دی ضرورت نہیں ہے کامل تے اکمل سیرت بدر منیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی چاہیے تے ایڈا وڈا پروگرام ایڈا وڈا ماشاءاللہ اشتہار ہوئے تے پھر مسجد چھوٹی جی مسجد وچ پروگرام ہوئے چاہیے کھلے میدان وچ ہوئے کرسیاں لگیاں ہون تاکہ جڑے بزرگ نے جڑے بیچارے سارا دن تھکے ہوئے نے زمینداراں کر کے تجارت کر کے دکانداری کر کے او بہ کے آرام نال علماء کرام دا خطاب سنن او بیچارے تھلے بیٹھے ہوندے نے خوراکاں ہے کوئی نہیں کھاد دے اثرات نے دوائیاں دے اثرات نے گوڈے پیڑ کرن لگ پیندے نے لوگ بیچارے اٹھک بیٹھک یہ جا پروگرام بڑا جامع یا کسی شادی حال چ ہوئے یا کسی کھلے میدان چ ہوئے تے یقین جانو بہارا لگ جان اس واسطے میں تھوڑی جی توجہ چاہنا کامل تے اکمل سیرت بدر منیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی حمدہ اللہ دیا کریے ہر ویلے اس تو ڈریے او گو فریاد سندا کون بھائی کون او گو فریاد سندا ہر ایک فقیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی سونے نے طائف جا کے دین لی مارا کھا کے ہر جاتے گونج پائی او دی تکبیر دی اچیاں تو اچھی بولی سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ جس نے خون کے پیاسوں کو قبائیں دیں سلام اس پر کہ جس نے گالیاں سن کر دعائیں دیں سلام اس پر کہ جس کا ذکر ہے سارے صحائف میں سلام اس پر کہ جو مجروح ہوا بازار طائف میں سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ جس کا بوریا بستر بچھونا تھا چچا کے دامن شفقت کو جب ہٹتا ہوا پایا تو ہو کر آبدیدہ ہادی برحق نے فرمایا جفا و جور کی آندیاں چلیں طوفان آ جائیں مٹانے کو میرے شداد و حمان آ جائے کسی دھمکی کسی ڈر سے میرا دل گھٹ نہیں سکتا مجھے یہ فرض ادا کرنا ہے میں اس سے ہٹ نہیں سکتا میرے ہاتھوں میں لا کر چاند سورج بھی اگر رکھ دو میرے پاؤں تلے روئے زمین کا مال و زر رکھ دو
तौहीद के बयां करने से मैं हरगिज रह नहीं सकता। ये बहुत झूठे हैं, मैं झूठों को सच्चा कह नहीं सकता। लहू लुहान होया जिस्म कुर्बान होया, लहू लुहान होया जिस्म कुर्बान होया। अल्लाह नू कदर पुछ ले शीमा दे वीर दी। उचियां तो उच्ची बोली बोली मेरे पीर दी। कामिल ते अकमल सीरत बदर मोनीर दी। उचियां तो उच्ची बोली सैयद सरदारां दाए, शाफे गुनाहगारां दाए। साउंड वाले अल्लाह तेनू सलामत रखे, जरा सेट करके रखी, बड़ी मेहरबानी है। सैयद सरदारां दाए, शाफे गुनाहगारां दाए। कितनी अजीम शानो शौकत मेरे पीर दी। उचियां तो उच्ची बोली बदर मोनीर दी। कामिल थे अकमल सीरत सोने दे वीर दी। सोना मेराज वाला लड़ लग्या दी लाज वाला। सोना मेराज वाला लड़ लग्या दी लाज वाला। अल्लाह वधाई शान जग्गा दे पीर दी। उचियां तो उच्ची बोली बोली मेरे पीर दी। कामिल ते अकमल सीरत ए बदर मोनीर दी। उचियां तो उच्ची बोली बोली मेरे पीर दी। कामिल ते अकमल सीरत ए बदर मोनीर दी। सार मुबारक भवे दूरों सरदार लगे। तकबीर अल्लाह तेरा पीर मेरा पीर बदरे मुनीर बदरे मुनीर। तेरा पीर मेरा पीर बदरे मुनीर बदरे। तेरा पीर मेरा पीर बदरे मुनीर। शाने सहाबा जिंदाबाद। हज़रत मौलाना ताजुद्दीन शाकर साहब जिंदाबाद। लिख के दो, मुझे लिख के भेजो। अल्लाह अल्लाह मैं अर्ज करना चाहना सैयद सरदारां दाए, शाफे गुनाहगारां दाए। कितनी अजीम शानो शौकत मेरे पीर दी। उचियां तो उच्ची बोली बदर मोनीर दी। कामिल ते अकमल सीरत ए बदर मोनीर दी। और सारे बहुत तवज्जो तल माशाल्लाह हमारे ममदू बेहतरीन बेमिसाल मुकर्रर शेर रब्बानी मौलाना हाफिज़ अब्दुल रऊफ साहब रब्बानी अल्हम्दुलिल्लाह सियालकोट से तशरीफ़ ला चुके हैं। और इंशाअल्लाह मेरा जदों बटन दबा दिता मैं उदों ही अपनी बात नू ख़त्म कर देंगा। जब तक मेरा बटन नहीं दबा दे इंशाअल्लाह गड्डी चलती रहेगी। ज़रा तवज्जो करें जे मैं अर्ज़ करना चाहना अल्लाह अल्लाह सारे रसूल दाए अमामा सर झूल दाए। चिट्टी ते काली पगड़ी चिट्टी ते काली पगड़ी बशीर नज़ीर दी। उचियां तो उच्ची बोली बोली मेरे पीर दी। और अमामा शरीफ आप किवें बनदे सन? हाफिज़ साहब तुसी आ गए हो, हाले तो फरमाइशी प्रोग्राम होना है, फरमाइशी रुक के आ रहे हैं माशाअल्लाह। अल्लाह ताला कबूल फरमाए। मैं अर्ज करना चाहना मेरे दोस्तों बनन रुमाल वांगू
रेशम दी शाल वांगू सुभान अल्लाह कह ए बाहर वाले भाई भी बन्नन रुमाल वांगू रेशम दी शाल वांगू मांग सोने नबी दी जुल्फां पई चीर दी उचियां तो उची बोली बदर मोनीर दी कामिल ते अकमल सीरत बदर मोनीर दी उचियां तो उची बोली और नक ओ भाई चावल आखिर च तकसीम होंगे किधर चले हो नक तलवार सोना रुखसार गुलनार सोना जरा मोहब्बत से फिर कह दो नक तलवार सोना रुखसार गुलनार सोना हबशु ते रूम पहुंची हबशु ते रूम पहुंची धूम तनवीर दी उचियां तो उची बोली बोली मेरे पीर दी चौड़ी सजदी पेशानी वजदी लाट नुरानी चौड़ी सजदी पेशानी वजदी लाट नुरानी कौन ए शान सलमान सोहैब लई उमर असीर दी उचियां तो उची बोली बोली मेरे पी और साफ बलोरी सीना जिस विच ना गुस्सा कीना अल्लाह साढ़े सीने भी साफ कर दे अल्लाह हसद बुगद कीने तो पाक कर दे अल्लाह पूरी उम्मत मुस्लिमा मेरे प्यारे नबी मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वाली पूरी उम्मत के अंदर इत्तिफाक पैदा फरमा इत्तिहाद पैदा फरमा साफ बलोरी सीना जिस विच ना गुस्सा कीना कदे ना मैल रखी कदे ना मैल रखी किसे शरीर दी फ़बिमा रहमतिम मिनल्लाहि लिन्ता लहुम वलौ कुन्ता फज़्ज़न गलीज़ल क़ल्बि लन्फ़ज़्ज़ू मिन हौलिक फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फ़िल अम्र फ़इज़ा अज़मता फ़तवक्कल अलल्लाह इन्नल्लाह युहिब्बुल मुतवक्किलीन और ऐसे वास्ते ते अर्ज कीता है ए जे नबियां दा ईमान किथे लगे फिर दे हो जहाम के रहने वालों किथे लगे फिर दे हो शेखुपुरे दे रहने वालों फरुखाबाद दे रहने वालों माना वाले तो आने वालों ननकाना साहब तो आने वालों किथे टकरा मार दे फिर दे हो मैं ते अर्ज करना चाहना ए जे नबियां दा ईमान लखां होन दरूदो सलाम लखां होन दरूदो सलाम और आदम तो ले ईसा ताई मंगन इब्राहिम दुआई ऐ अल्लाह रहमत फरमाई आखरी नबी मुहम्मद ल्याई अर्श ते जेदा अहमद नाम ए जे नबियां दा इमाम और सारे पैगंबर ने तारे हर दे वखों वख लिशकारे पर जो मेरे नबी प्यारे बदर जिवें पिया चमका मारे पत्थर भी पे करन सलाम ए जे नबियां दा इमाम लखां होन दरूद सलाम और मेरे नबी दी अजमत तो शान देखनी होवे आ जरा मुलाहजा कर ले मैं दिखाना कैसी शान है अल्लाह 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 उम्मत नू ले जन्नत जावन ते बुआ जन्नत दा खड़कावन ते मिठे मिठे बोल सुनावन ते जन्नती उठ के बुआ लावन
نالے جنتی بوا لاندن تے نالے کی کہندن آگے سید الانام اے جے نبیاں دا امام اللہ سانو بھی انہاں خوش نصیبہ چ شامل فرمائے جڑے نبی دے نال جنت چ جان گے۔ آخری بات اور میں اپنی بات نو ختم کراں کیونکہ میرا بٹن دبا دیتا گیا ہے۔ نام کیا ہے؟ ونگا والی بیٹے ونگا والا تو دور ختم ہو گیا، ہن تو چوڑیاں آ گئی ہیں تے چلو بال میں ایک شعر بچے دی فرمائش پوری ہو جائے تے ایندا دل ٹھنڈا ہو جائے، میں انشاءاللہ ایک شعر پیش کر کے میں تواڈے کو کیوں جی اجازت ہے کہ شعر پیش کر دیں تاکہ بچہ خوش ہو جائے۔ اللہ اللہ میں عرض کرنا چاہنا جڑے کہندے سانو حکم ہویا سرکاروں بیٹھے اسی محمد پاروں کھل گے بوئے جنت گلزاروں حور و ملائک کرن سلام اے جے نبیاں دا امام۔ لو جی بچے دی فرمائش ہے اللہ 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 میں عرض کرنا چاہنا پڑھ بسم اللہ کلمہ اٹھاواں اللہ پاک دی حمد سناواں پھر درود نبی تے پچاواں لکھ لکھ وار صدقڑے جاواں امت لئی کر دے رے دعاواں مولا کر دے معاف خطاواں پولیے ونگا نہ چڑھاویں اللہ والیے ونگا سن سن دل اکتایا جنتی کنگن تاج لے آیا اللہ بہتا کرم فرمایا اپنے درد فقیر بنایا بولیے اچائی در غفار دا۔ اور جے آخری شعر بیٹے بہت نظم لمبی بہت ہے چون ورکیاں جے آخری شعر پیش کرنا جے تو تاج دی گل نو منے سبحان اللہ کہہ دے جے تو تاج دی گل نو منے درس قرآن دا پلے بننے جنت دے وچ چوپے گنے پاویں کنگن ون سونے بولیے ساڈا سی کم سمجھاونا